Saima TV 07۔ دس لواں میں اوہناں نوں پہلے گھر کہ میں نا زمین ویچ آیا واں۔ ہیلو، السلام علیکم۔ بیبا پتر، کی حال ای؟ آہو جی پتر، پتر اپسیٹ نہیں ہونا۔ زمین ہیگی سی نا، ویچ آیا میں۔ ہاں جی، تیرے واسطے ویچ کے آیا، 9 لکھ تے 90 ہزار روپے دی۔ مجھ لے کے دے دینے میں اپنے پتر نوں۔ آہو۔ اوئے، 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 ایہہ کون؟ اوئے، ایہہ کون اے؟ او چور نیں، او چور نیں، چور نیں۔ او کوئی ہے؟ او کوئی بچا، میرا پرس پھڑ کے لے گئی۔ او کوئی ہیگا؟ میرا پرس لے گئی پھڑ کے۔ او صاحب جی، صاحب جی، او بڈھی سی اک چورنی۔ او صاحب جی، زمین ویچ کے آیا 9 لکھ روپے دی، تے اوہ بڈھی میرے ہتھ وچوں کھوہ کے لے گئی پرس میرا۔ تہاڈی مہربانی اے، میری کوئی ہیلپ کرو، تہاڈی مہربانی اے، میری ساری عمر دی جمع پونجی۔ پہلی تو بات یہ ہے بھائی، آپ ایک ٹانگ سے لنگڑے ہیں، معذور ہیں، تو اتنے پیسے آپ لے کے کیوں نکلے ہیں؟ او بھائی، میں ہلے ویچ کے ہی آ رہیا ساں، بس بینک جانا سی۔ کس طرف گئی ہے وہ چورنی؟ وہ اس طرف گئی ہے بھائی۔ آپ بیٹھیں میرے پاس، جلدی سے بیٹھو۔ اس چورنی کو میں ابھی کا ابھی پکڑتا ہوں، آپ بیٹھیں۔ دھیان سے بیٹھو۔ اس کی شکل یاد ہے نا آپ کو؟ ہاں جی، ہاں جی۔ ہاں پتر، پانی پونی بھر لیا اے؟ ہاں ہاں ابا، بھر گیا اے۔ تے میں جاواں اوہدے فوتگی تے۔ اچھا۔ تے گھر دا دھیان توں رکھیں تے باہر اندر نہ جاویں۔ اچھا ابا۔ تے کوئی آوے جاوے تے اوہناں دا دھیان رکھیں، بوہا بند رکھیں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے ابا، پریشان نہ ہو توں۔ کوئی ایسا کوئی آواگرد نہ کوئی آ جاوے۔ ابا، کون ہے؟ کی گل ہے، کی گل ہے؟ کچھ نہیں بابا۔ توں دس ہی، ہن ماروں میں؟ مارن لگی میں۔ تینوں کی ہو گیا ہے؟ میں چور ہاں، میرے پچھے پولیس لگی ہے، میری امداد کرو۔ او بھین، ساڈے کول کی لینے بی بی؟ میں تے او پولیس نوں میں ٹھلنا۔ بابا، چپ کر جا۔ اچھا۔ آہو۔ میں پولیس نوں ٹھلنا، تینوں کی؟ او بی بی، توں کون ہے؟ میں کوئی وی ہاں۔ ایہنوں کیوں ماردی پئی ہے؟ بابا، چپ کر جا، جا کے پولیس نوں ڈک۔ او مینوں پناہ چاہیدی، چل کے ڈک پولیس نوں، چل۔ دین نہ ماریں، میں پولیس نوں ڈکنا۔ میں مار دینی جے توں نہ گیا تے۔ میں جانا۔ چل جا۔ ماریں نہ۔ چل جا۔ آ داتری تے ہٹا، پچھے کر۔ صبر کر جا۔ او کی لینے میرے کولوں؟ تیرے کول کی لینا؟ کچھ نہیں لینا، چپ کر۔ کھرے کون ڈکیت آئی کھڑی، ساڈے گھرے وڑ گئی، میری دھی دی گردن ہی نہ لاہ دیوے۔ میں پولیس نوں ٹھلنا ہے۔ آہ پولیس آندی پئی، میری دھی دی گردن نہ وڈھ دیوے۔ میں گھر ہی سنجی چھڈ تے آیا۔ چلو نیچے اترو، بابا جی سے پوچھتے ہیں۔ بابا جی۔ ہاں جی۔ یہاں پہ کوئی عورت آپ کے گھر میں آئی ہے؟ نہیں، کوئی نہیں آئی۔ گھر تے ایہو ہی سی صاحب جی، گھر ایہو ہی ہے۔ تہانوں مغالطہ لگدا، کسے تہانوں جھوٹ بولیا ہے، ایدھر کوئی نہیں آئی۔ میری بات سنیں۔ ہاں جی۔ ہم اس کو کافی دیر سے ڈھونڈ رہے ہیں۔ وہ عورت ڈکیت ہے، قاتل ہے، ٹھیک ہے؟ اس نے ابھی ابھی اس کا 10 لاکھ چوری کیا ہے اور آپ کے گھر میں گھسی ہے۔ آپ سچ سچ بتا دیں۔ کوئی نہیں آئی۔ پکی بات ہے بابا؟ پکی بات ہے، کوئی نہیں آئی۔ ٹھیک ہے۔ صاحب جی، گھر تے ایہو ہی ہیگا۔ بابا جی، لگدا جھوٹ مارن ڈئے نیں۔ توں جھوٹ نہیں ماردا پیا، میں سچ آہندا پیا، ایتھے کوئی نہیں آئی۔ آوے تاں میں تینوں پھسا دیندا۔ چلو ٹھیک ہے، جائیں بابا جی، ایسا کرتے ہیں، ساتھ والی حویلی میں دیکھتے ہیں، کہیں ادھر نہ ہو۔ چلیں۔ آپ بیٹھیں میرے ساتھ۔ ٹھیک ہے بابا جی، آپ جائیں۔ بی بی، کی لینا ای ساڈے کولوں؟ جا جان چھڈ پراں۔ جان چھڈ داں گی، جے تیرے پیو نے کوئی ہوشیاری چلاکی کیتی نا، یا توں کیتی، تے تیری وی گردن لاہ دینی تے تیرے پیو دی وی لاہ دینی۔ اینے دن تے ہو گئے ساڈے گھر تینوں آئی نوں، اسیں پناہ دتی ہوئی، ہن اسیں تیرا کی کریے؟ کوئی احسان نہیں کیتا، پناہ دتی تے۔ تے جا، اللہ تیرا بھلا کرے ای۔ میری دھی نوں ماردا پیا، ڈکیت ہے توں، ہیں؟ میری دھی نوں ماردا پیا۔ اوئے ابا۔ سچی سچی دس، کیوں میری جان لینا چاہندی سیں؟ مسئلہ تیرا کی اے؟ کی مصیبت سی تینوں؟ تسی مینوں پچھیا وا میں چوری کیوں کیتی، میں کس وجہ توں کیتی اے؟ او سانوں کی پتا کیوں چوری کیتی اے، سانوں دس۔ پیو دھی ماری جاندا جے، مینوں پچھو تاں سہی۔ سانوں دسیں گی تے سانوں پتا چلے گا نا۔ میں چوری ایس کر کے کیتی سی، میری بچی ہسپتال اے، مینوں کوئی کسے نے پیسے نہیں سی دتے، جیہدے کولوں منگدی سی اگوں جواب دیندا سی، دھکے ماردا سی، آہندا سی پیسے نہیں ہیگے۔ ایس کر کے میں ایہہ کم کیتا اے۔ تے مینوں شوق نہیں چوری کرن دا۔ ایہہ گل سی توں پہلاں سانوں دسنا سی۔ تسی اینا موقع ہی نہیں دتا دسن دا۔ ابا، اینی مجبور عورت اے وچاری، اسی ایہنوں تھوڑی جیہی مدد دے دیاں گے نا تے سانوں کوئی فرق نہیں پیندا، ٹھیک اے نا؟ وچاری دی بچی ہسپتال دے وچ اے۔ کر دے امداد جیہڑی ہوندی اے۔ اللہ نے اینا کچھ تہانوں دتا ہویا اے۔ بابا جی، میری امداد کرو، میرا اس دنیا تے کوئی نہیں ہیگا، میں کلی ہاں۔ اکو میری بچی اے جیہڑا میرا سہارا اے۔ تہاڈی مہربانی، بس جنی کو تہاڈے کول ہے، میری امداد کر دیو، میری بچی بچا دیو بس۔ باجی، ایہدے نال آپاں ہسپتال جانے آں، جنے پیسے لگدے نیں لانے آں، ایہدی بچی دا علاج کرانے آں، اسی فیس بھرنے آں ڈاکٹراں اگے۔ ٹھیک اے۔ آہو، تے چلو۔ آپدی بچی دی زندگی پچھے نا توں چوریاں کرنیاں تے ایہہ گل چنگی نہیں۔ چوری تاں چوری کیتی جانی اے۔ توں ایہہ کم نہیں چنگا، توں چھڈ دے کم۔ توں آپدی بچی دی زندگی پچھے چوری چوری کیتی جانی اے، چوریاں نہ کیتیاں کر۔ اللہ تے بھروسہ رکھ، اللہ ذات اوہدی زندگی کرسی، اوہ بچ جاسی۔ باجی، گل سنو میری، جیہڑے بندے دی توں چوری کیتی اے، ساری زندگی دی اوہدی کمائی، توں اپنی بچی دی زندگی بچان واسطے لے کے جا رہی ایں؟ غلط کر رہی توں وی جو کر رہی ایں۔ ہو سکدا اوہنوں ہلے کنی اس پیسیاں دی ضرورت ہوئے گی۔ چلو، تیری دھی بیمار اے ہسپتال وچ، تے جیہڑے پیسے لگے اوہ اسی لاساں۔ تے آپاں ہسپتال چلنے آں۔ اوہ ساڈی وی دھی اے تے تیری وی دھی، آ جاؤ آپاں چلنے آں ہسپتال، جیہڑے لگے آپاں لاساں۔ اسی لاساں، بالکل۔ صاحب جی، صاحب جی۔ بابا، اپنی عمر دیکھ رہے ہو؟ اس عمر میں بھی تم جھوٹ بولتے ہو؟ آپ کو شرم آنی چاہیے۔ اس چور کو پناہ دیتے ہو، سہارا دیتے ہو۔ بابا، اس عمر میں بھی تم جھوٹ بولتے ہو، اس چور کو سہارا دیتے ہو۔ صاحب جی، صاحب جی، اوہ ویکھو پرس میرا۔ ایہنے چوری کیتے نیں صاحب جی میرے پیسے۔ صاحب جی، ایہنے چوری کیتے نیں، ایہو ای چورنی اے۔ اے چورنی، اب میں تجھے چھوڑوں گا نہیں۔ اب میں تمہیں سیدھا تھانے میں بند کرتا ہوں۔ اب رات میں تمہیں بند کروں گا۔ صاحب، بات سنو، کیسے تم تھانے میں بند کر دو گے اس کو؟ ٹھیک ہے نا، ایسے بند کر دو گے؟ کسی کی کوئی مجبوری بھی ہوتی ہے۔ صاحب جی، ایہدی مجبوری آہی، ایہہ ساری بیادری کول ٹری اے، ساریاں کول منگے سو پیسے، میری امداد کرو، میری لڑکی بیمار اے، ہسپتال وچ اے، کسے امداد نہیں کیتی۔ اوہ چوری نہ کردی تے کی کردی؟ اوہدی مجبوری آہی۔ صاحب جی، میں تہاڈی منت کرنا، اس بچی دی مجبوری آہی، ایہنوں تساں تھانے بند نہیں کرنا۔ جو ہرجانہ اے میں ایہدا بھراں گا، ایہنوں تھانے نہیں جاون دینا میں، نہ ایہدے نوں میں حوالات داخل ہون دینا۔ تے مینوں اس گل دی معافی دیو، جو خرچہ میں دیواں گا انشاءاللہ۔ بھائی، اولاد کی خاطر اس نے چوری کی ہے، اولاد سے بڑھ کر کچھ نہیں۔ میں آپ سے معافی مانگتی ہوں، آپ کی اس نے چوری کی ہے، اس کی طرف سے میں معافی مانگتی ہوں، اسے معاف کر دیجیے۔ یہ لائیں باجی، کیا مجھے دیں۔ یہ پکڑیں آپ کا پرس، چیک کرو پیسے پورے ہیں؟ صاحب جی، جی ہاں جی، پورے ہیں۔ بس ٹھیک ہے۔ بڑی مہربانی آپ کی صاحب جی۔ ابھی آپ جاؤ، ٹھیک ہے، آپ جاؤ۔ بڑی مہربانی۔ بہن، میں بھی آپ سے معافی مانگتا ہوں۔ مجھے نہیں پتا تھا کہ آپ اتنی مجبور ہیں۔ آپ کی بیٹی اسپتال میں داخل ہے، ٹھیک ہے؟ میرے لائق بھی کوئی حکم ہو تو میں تابعدار ہوں، میں آپ کی مدد کروں گا۔ بابا جی، آپ نے جو کچھ کیا، بہت اچھا کیا۔ صاحب جی، مجبوری میں بندہ بہت کچھ کر جاتا، اپنی اولاد کی خاطر بہت کچھ کر رہا، آپ بھی معاف کر دیں۔ کوئی بات نہیں جی، آپ باپ بیٹی نے اتنی نیکی کی ہے تو ہماری بھی بہن ہے۔ اب وہ اس کی بیٹی نہیں ہے، ہم سب کی بیٹی ہے۔ جی، تو آؤ، چلو، ہم چلتے ہیں اسپتال۔ چلو، چلو۔ Thanks for watching my YouTube family.